ناظرین، دیپالپور دے نواحی قصبے حویلی لکھاں وچ موڑھے تیار کرن دا کاروبار کافی عرصے توں جاری اے۔ ایہہ موڑھے پورے پاکستان وچ مشہور نیں تے پنجاب دی ثقافت دی وڈی مثال سمجھے جاندے نیں۔ موڑھے سج جان نال محفل دی رونق دوبالا ہو جاندی اے۔ رپورٹ کرن گے چوہدری عمران صدیق۔ پورے پاکستان وچ موڑھیاں نوں خاص اہمیت حاصل اے۔ کوئی خوشی دا موقع ہووے، ڈیرہ داری نظام یا مہمان دی وڈی تعداد وچ آمد، تاں موڑھیاں توں بغیر بیٹھک ادھوری لگدی اے۔ پاکستان بھر وچ مقبول، وڈی تعداد وچ استعمال ہون والے موڑھے زیادہ تر حویلی لکھاں وچ بڑی محنت تے مہارت نال تیار کیتے جاندے نیں۔ اک موڑھا تیار کرن وچ 3 توں 5 دیہاڑے لگدے نیں۔ خوبصورت ڈیزائن دا موڑھا تیار کرن توں پہلاں کانے اکٹھے کر کے چھوٹے چھوٹے ٹوٹے کیتے جاندے نیں تے اوہنوں گولائی دی شکل وچ بنھیا جاندا اے۔ اس توں بعد چیخاں نوں موڑھے دی شکل دے کے سلائی کیتی جاندی اے۔ فیر کھل سمیت روئی نوں بیٹھن والی جگہ اتے لا کے انتہائی مہارت نال سلائی مکمل کیتی جاندی اے۔ ہمارے یہاں موڑھے تیار کیے جاتے ہیں۔ موڑھے پر بہت محنت ہوتی ہے، تقریباً ایک موڑھے پہ محنت 5 دن ہوتے، 5 دن کے بعد یہ تیار ہوتا ہے۔ اک دن وچ اک موڑھا تیار ہوندا ہے تے ایہہ حویلی لکھاں دے وچ بہت بڑے مشہور موڑھے نیں جی ایہہ، بلکہ پورے پاکستان لیکن باہر دے ملکاں چ وی انشاءاللہ ایہدی ڈیمانڈ ہو رہی ہے۔ موڑھے جیہڑے ہے نیں، ایہہ پنجاب دی اک ثقافت دی اک نشانی ہے۔ خاص طور تے ڈیریاں دے وچ بلند مرتبے تے اوہدے نال نال آن تے وقار دے وچ اضافے دے وچ جیہڑا ہے ایہہ اک بھرپور کردار ادا کردے نیں۔ موڑھے بنان والے کاریگراں دا آکھنا اے، جے حکومت دی سرپرستی ملے تاں اس فن وچ ہور بہتری آ سکدی اے تے ملک دی معیشت مضبوط ہو سکدی اے۔ ایہدے نال بہترین زر مبادلہ وی حاصل کیتا جا سکدا اے۔ کوئی وی وڈا ڈیرا ہووے یا وڈی محفل دا اہتمام ہووے، تاں پنڈاں توں لے تے شہراں تک موڑھے محفل دی شان بن جاندے نیں۔ چوہدری عمران صدیق، چوپال، دیپالپور۔